من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزقا طوعا وتمتعه فيها طويلا یا رب الحسین بحق الحسین اشفِ صدر الحسین بظہور الحجت یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد صلوات سارے کریم اللہ تمام مومنین سادات و غیر سادات نو معرفت محمد و آل محمد عطا فرما قائم آل محمد سائند مالک ظہور جلد فرما سارے مومنین نو آقا دی زیارت نصیب فرما سارے انو ایک ایک دو دو قدم اگے آن دی مولا توفیق عطا فرما اپنا اپنا پکھا پٹی آؤ پورا آ جاؤں گا ایک ایک دو دو قدم اگے تشریف لا میری آواز خراب ہے یا آج میں خراب ہوں یا ہے پتہ نہیں ان کان بند ہو گئے بیٹھا جو ایتھا تو آڈے تو نہیں نہ ہوئے ٹھیک ہے مالک اس نگری نو اس پاک ذکر نال آباد فرما جب تک معرفت امام زمانہ نہیں کوئی عمل بھی قابل قبول نہیں ممات ولم یعرف امام زمانے ہی فقد مات میتتاً جاہلیہ اس حد تک کہ مات کافرہ اگر زمانے دے امام دی معرفت نہیں مسلح تے مر جائے نبی فرمائندن کافر مرسی کافر ویکھو نے ایک سائیڈ تے نہ سوچو جب تک معرفت وارث خون حسین نہیں عزاداری دا بھی کوئی فائدہ نہیں اور یہ مسئلہ ہے دنیا دی کوئی قوم بھی منکر نہیں اقوام عالم دا مسئلہ ہے عالم اسلام دا نہیں عالم اسلام دے تو تمام فرقے من گئے کہ کوئی ہے جس دے صدقے ایک کائنات باقی ہے سنی من گئے شیعی من گئے وہابی من گئے کرڑا مذہب سب تو زیادہ اہل حدیث وہ مولانا اسحاق بھی ایک مجلس سے چاکھیا اہل حدیث دے عالم نے کہ ان قریب خاندان ابراہیم چوں ایک مہدی نامی مجاہد آئے گا
جو اپنی ذوالفقار سے دین کی ٹیڑھی دیوار کو سیدھا کرے گا وہ بھی مان اہل سنت بھی مان گئے، شیعہ بھی مان گئے، وہابی دیوبند سب مان گئے۔ اور او مصنف او رائٹر جڑے مولا علی دا نام بھی لینا گوارا نین کر دے، ان فرقیاں بھی لکھ دیتا ہے کہ امام مہدی کچھ لوگا دن آنا ہے، تو جڑے مولا علی دا نام ہی نہ لے سکتے تعصب دی وجہ تو انہوں نے لکھ دیتا ہے کہ امام مہدی پیدا ہونا ہے۔ لیکن ایک بہت بڑا مسئلہ جویا صاحب حال تو انہوں نے آپ ہی کر دیتا ہے۔ بہت عظیم دادے دے اور عظیم باپ دے بیٹے سن تا خوشی ہے سائیاں دی نگری دن پاک مرشد انہوں نے ہور بھی اس پاک مشن ترقی عطا فرمائے۔ جڑے لوگ مولا علی دا نام نہیں لے سکتے انہوں نے بھی لکھیا کہ امام مہدی پیدا ہونا ہے، تو انہوں نے ایک بہت دیرینہ مسئلہ ساڈا حل کر دیتا، یعنی انہوں نے بھی لکھ دیتا کہ پیدا ہونے سے پہلے امام جس دا آخری جانشین پیدا ہونے تو پہلے امام ہے وہ دا سردار 40 سال بعد کی میں نبی بڑھیا۔ انہوں نے بہت بڑا مسئلہ حل کر دیتا۔ غیر مسلم بھی مان گئے۔ اسرائیل دی ایک ایئرپورٹ دا نام بھی دجال ہے، اتھے 5 جہاز ایٹ اے ٹائم اسٹارٹ ہیں۔ جانتے انہوں نے دجال آونا ہے، وہ 5 جہاز انہوں نے ایندھن ہی مل رہا ہے، پائلٹ ہی بدل رہا ہے، اور نیٹ دا دور ہی نہیں، اسی تا ان پڑھ بندے ہیں، کھول لیو۔ اسرائیل دی ایئرپورٹ دا انہوں نے نام ہی دجال رکھیا۔ وہ بھی کیوں نہ کہ ساڈا رہبر دجال ایک مسلمانہ دا امام مہدی آنا ہے، قائل تو یہودی بھی ہو گئے نا۔ اسی اپنے رہبر نو بچاون واسطے یعنی 5 جہاز انہوں کے 5 کیوں ایندھن ضائع ہو رہے انہوں نے، وہ سکے جی ایک اڑا ہی وہ خراب ہو ونجے اسی اپنے رہبر نو دوسرے چ بہا لے سا، یعنی دوسرا خراب ہویا تیسرے چ بہا لے سا۔ ہن او حق تین یا اسی حق تین؟ بولو، میں سوال کیتا تھوڑے، یہودی حق تین یا اسی حق تین؟ سارے بولو۔ امام زمانہ والے حق تین یا دجال والے حق تین؟ وہ باطل تے ہو کہ وہ اتنی تیاری کر رہے ہیں، اسی حق تے رہ کے کتنی تیاری کیتی ہے۔ ساڈے چ کوئی دس سکتا امام زمانہ دعوت دے سکتا ہے کہ بھئی ساڈے گھر ایک لقمہ حلال دا ہے، کوئی مولا نو دعوت دیون واسطے تیار ہو؟ اگے منہ اڈے ہوئے نے بھی ہن چپ ہو۔ گل دی سمجھ نہیں آئی تو بھئی مجلسہ عزاداری امام حسین دی انسانیت سکھائندی، اگر غیرت نہیں سکھدا وہ بندہ تو ہی نہیں سکھدا جنوں وارث عزاداری دی معرفت نہیں ہے۔ جیلے معرفت ہو گئی بات مجلس حسین چ رزق روٹی نہ منگسو، ٹکر نہ منگسو، صرف معرفت منگسو۔ اچھا، ہندوؤں دی ایک کتاب ہے گیتا مقدس، قرآن اور اس کتاب دا ادب کردہ، اس گیتا مقدس سے لکھے ہویا کہ ان قریب ایک راجاؤں کا مہاراجا آئے گا۔ دیکھو نا، میں ہندو دی گل تے اتنا بڑے جوش نال تن سنا رہے ہیں، تے ہندو کر کے اگر کوئی دعوت نہ دے وے کردہ تا تعریف علی دے پتر دی پیان
یعنی اقوام عالم من گئے ان ہستیاں نو مسجد امام کوٹ محدود نہ کرو، کیونکہ نہ اللہ محدود ہے نہ محمد والے محمد محدود ہیں، یہ اقوام عالم واسطے رحمت ہے۔ ان قریب ایک راجاؤں کا مہاراجا آئے گا، پھر اس کے بعد اس کا ایک راج کمار آئے گا۔ وہ سارے ہندو کٹھے ہو کے پوچھتے ہیں بھی اس دا نام کی ہے؟ وہ اسی کے سمت دیروں کائنات تو بڑا تحفہ ملنگ دے کے جا رہا، ہندو گیتا مقدس لکھ رہا ہے، وہ سنسار کے کالے پتھر یعنی حجر اسود جو ظاہر ہو سے پریشان ہو گئی ریت تو پوچھ دیئے بھئی اس دا نا کی ہو سی، اس گیتا مقدس اس دا نا لکھیا، اس دا پہلا نام گیان کا دوارا، جیڑے صبح تو ہون تک نہیں بولے، ہندو دی تعریف تے تا بول جاؤ، جیڑی اس تعریف علی دے پتر دی کیتی ہے، وہ دن گیان کا دوارا جس نو سمجھ نہیں آئی، وہ ہندو لکھ دا پیا، اس دا پہلا نام اس کو علم کا در کہیں گے۔ پچھلے محلے والے خیریت تا انہیں او بیٹھے آئے، اگے آ جاؤ نا، تشریف لائے آ جاؤ، ہون میں نہ لائیں تاں اٹھی سو، آ جاؤ ریڑ کے آ جاؤ، مولا طاقت دی نہیں بھائی، میں تو ان سیٹنگ کر کے دیں گل دی سمجھ آ گئی۔ گیان کا دوارا اسے علم کا در کہیں گے، ہووے حلالی تے اس نام تے داد نہ دے وے، دیکھو نا ملنگ اعلان کر کے آکھدا ہر ممبر تے حلالیاں دا میں زامنہ، حرامیاں دا نبی زامنہ ہی نہ ملنگ زامنہ، سیاہ سنی و بلیسی ضرور، ہندو ریت پوچھ دی پئی ہے، اس دا کوئی اور نام گیان کا دوارا علم کا در اس کا پہلا نام ہے، وہ آتا اس تو وڈا نام پرتھوی کا پتا اسے ابو تراب بھی کہیں گے۔ جیو بھائی مالک سلامت رکھنے کرنی پمدی کشامت ان کی یا ابتدا تو محنت و ذاکری آئی نا، اب ممبر دا تقدس بھی نہ ہوئے تے بعد مجمع لگ گیا کشامت تے، توڑے ہاتھ جیڑے نا مولا دی ذری نال مات سوسن تے بعد سارے بندے ہاتھ چاہندے ہیں، علی دا حق سمجھ کے ہاتھ نہیں چاہندے، اپنے لالچ نو چاہ رہے ہیں۔ میرے سائیں سخی شاہ مقصود ہمدانی بادشاہ فرمائندے ہیں بھئی جوڈو کراٹے پہلے سکھو تاں تسی مجمع دے ذاکر ہو، حقیقت پسند گھٹ لوگ ہوندے نا۔ اتنا مشہور نام اس دسیا، کائنات دی ہر مادی چیز بھی اس ہندو نو داد دیتی ہے، تے آج ٹھٹھے آلے داد نہ دے وین، ٹھٹھا جان دے ہو نا، ٹھٹھا نام کیوں رکھے نے، اے حضرت نو دے پوترے دا نام ہے۔ تو آن پتہ کوئی نہ سید فقیر تو علاوہ تے ملنگ آئی دس کے جا رہے، یعنی عرب، ایران، عراق، یہ سب حضرت آدم دے پوترے دے نام ہیں۔ ہند اور سندھ بھی حضرت شیس دے پوترے آئیں، رے اور راز بھی آدم دے پوترے آئیں، ٹھٹھا اور ملتان حضرت نو دے پوترے اندر نام آئی۔ اس دی سنت تے تساں اپنے پنڈ دا نام رکھیا ٹھٹھا، خیر تے مٹمل دی مینوں سمجھ کا ہی نہیں آگیا وہ کی ہے۔ تو ان سمجھ آئیے، سارے مل کے درود پڑھو محمد و آل محمد صلی اللہ علیہ وسلم۔
آئے عذاب تے کیوں میڈے ترکھے ذاکر تو بعد میرا ٹائم آ گیا. جتنی میں گلہ کی تین سمجھ آ گئی. سادات دے صدقے ملنگ تو ان تحفہ دے رہا ویکو نا ریت پوچھ دی پئی نام نام لکھدا پیا بھئی وہ حجر اسود چو ظاہر ہو سی وہ خالی ہاتھ نہ ہو سی یعنی اس کے ہاتھ میں نارنگ سورگ کائنات تو بڑا تحفہ ملنگ دے رہا وہ حجر اسود چو خالی ہاتھ نہیں ذوالفقار لائے کے آسے تا اللہ کیا فابعی علی ربکما تکذبان سانو ہور سسٹم تے لا دیتا ہے مولویاں ذاکرہ بھائی اتنی سونی آیت لکھ کے فابعی علی ربکما تکذبان اور تلے ڈیش رکھی نہیں ہوتے سٹینڈ رکھے تلے مالٹے انگور سیب فابعی علی ربکما تو میرے کس مالٹے نو جھوٹ لائی سے اسی لگ دا بھائی کول کتنے قرآن اچ کول دیکھ لیا اور یار میں تا گیا میرے میں آج انہاں دی نگری دے باشندے دا بھی شکریہ ادا نہیں کر سکتا جے سائیاں پہلے ایم اے عربی کرا کے پیچھے ملنگ بنایا ویکو نا قرآن 5 کل 4 مشہور ہو گئے درباراں تے 4 مسیتیں 4 امام کوٹیں 4 کل سورت جن بھی کل تو شروع ہو رہی قل انما حستما نفر من الجن دربار تے شاہ مقصود بادشاہ نے بہ کے دسیا کہ 5ویں کل دی ملہ دشمنی کیوں کیتی ہے یہ 5ویں کل اچ لکھے ہویا خالق الغیب اللہ ہے عالم الغیب علی ابن ابی طالب ہے اس وجہ تو انہوں دشمنی کی اے سارے درباراں تے وہ لکھی ہوئی ہے بھئی دور والی آواز میرا پتر حسنین کھولنی ہے میں تو ڈرے ہوئے آگے ہون بھی درباراں تے لکھی ہوئے دور والی آواز ہے تو وہ کھول چھڑو سیٹی میٹی نہ بنگے تے سارے درباراں تے فابعی علی ربکما تکذبان تلے انگور تے سیب تے مالٹا تے ہو تو بھئی میری کس نعمت نو ٹھکرے سے یعنی سادات تو ہٹا کے لوگاں نو کھٹیاں مالٹیاں تے لا دیتا نہیں حالانکہ اس سے لفظ نعمت ہے ہی کوئی نہ نعمت خود عربی دا لفظ ہے بھئی نعمت ہی اللہ آکھ سکتا ہے اللہ پیدا فابعی علی ربکما تکذبان تم کس کو جھٹلاؤ گے میں نے محمد کو بھیجا تم نے جھٹلا دیا میں نے علی نازل کر دیا میں نے علی کو بھیجا تم نے جھٹلا دیا میں نے حسن بھیج دیا آخر تے خدا دھمکی دے رہا کس دی تکذیب کرے سو جب وہ آئے گا خالی ہاتھ نہیں اس کے ہاتھ میں ذوالفقار ہوگی وہ ہندو لکھ رہا ہندو سستی تو جنہ یا علی نے آکھیا مولا توفیق دینے جنہ دشمنی تو نہیں آکھیا لعنت نے یا علی تے دشمن تے لعنت ہی ہوندی ہے اچھا وہ جڑے 4-5 جان بھئی وہ سوستان تے مولا معافی دیتی ہے تے انہاں ہی آکھ سی این دے ذاکر ہوندے تے جدے کل حقیقت ہوئے اس کشامت سید فقیر دی ہے بیکو نا اس پینڈ دا اگر کوئی مالک ہے نا 20 مربع دا تے اس پینڈ سید راندہ سید ممبر تے دسیا کسے نہیں وہ مزدور ہے دہاڑی دار ہے اگر 20 مربع علم مر جاندہ ہے نا جب تک دہاڑی دار سید اس نو اجازت نہ دے سی اس تے قبر بھی حرام ہے یہ ہے اتنا ابتدا تو انہا لوگاں نے آل محمد تو ہٹا چھوڑے اللہ پیادہ ہے تو میرے کس مظہر دی تقذیب کرے سے وہ جدہ 12 واسی و دیہات او اگل ہندو لکھی ہے
اگے ہندو دی گل آئی تو داد ادلے مالے والے نہیں دیتی، وہ پوری ریت انہوں گھیرے چ لے لیا. وہ آدھے کوئی اس کا مشہور نام دس، کائنات تو بڑا تحفہ جڑا تنویر شاہ جی اگے وعدہ کیتا ہے پروگرام سارے دساں، سارے فٹ بیٹھے ہو نا. وہ آدھا جیڑا اس دا نام جیڑا حجر اسود چو راج کمار ظاہر ہو سی، جیڑا عرش اور فرش دے درمیان سب تو اس دا بڑا نام ہے، پوری کائنات اسے ایشور کا مکھڑا یعنی وجہ اللہ کہے گی. اور وہ دی پوری کائنات تے شاہی ہو سی. پانی ہے گھٹ ہے ہی اکیمبو کیا پانی ہے ہی. درود پڑھو محمد والے محمد. ہندو پیادہ پوری کائنات تے اس دی شاہی ہو سی. چند سورج ستارے انہوں سجدہ کر سے، تو اپنا سجدہ شرک چ ہٹا لیا نا، وہ مظہر خدا ہو سی. پوری کائنات انہوں سجدہ کر سے. جڑا جملہ وعدہ کیتا ہے سیدین نے، جڑی ڈیپٹی میرے ذمہ لائی پہلا جملہ آکھ رہے ہیں، پوری کائنات عرش فرش تے امام زمانہ دا تخت امام دو سی، علم غازی دو سی. قانون دان، وکلا حضرات، ججز حضرات مجلس تشریف فرمائیں. ایک ملک دا جھنڈا دوسرے ملک چ لہرامنا قانوناً جرم ہے. اگے میں پی لیا تو انشاءاللہ اس دا جھوٹ ہو کوئی موی ترکھا ہو جا. سعودیہ دا جھنڈا پاکستان اچ نہیں لہرا سکتے، جرم ہے. پاکستان دا جھنڈا امریکہ چ نہیں لہرا سکتے، انہوں جرم ہے. مینوں شان شاہ جی مالک ہوڑ ترقی دے محمد عباس جی سارے سادات نو تواڈے صدقے انہا غیر سادات نو قاضی پمی من بڑا جملہ ایک دیتا نوہ میں چنیوٹ گیا مسکی یار، جس علی نو اللہ نے دو جہانہ دی ولایت عطا کیتی ہے، اسا انہاں مکہ تے مدینے دی ممبری تے ہرائی کھلے آئے. ادھے مجمن سمجھ نہیں آئی تے ادھے بھکھین باویں لنگر کوئی نے ڈھیا تے ادھے میں در کبڑی کے ویدے بیٹھے پھٹ تا بیٹھے ہو نا. یعنی ویکھو نا کائنات تا تصرف علی اور اولاد علی نو اللہ نے عطا کیتا. یہ ولایت پورے دو جہانہ دی اللہ نے اپنے اختیارات انہوں عطا کر دیتے ہیں. ہون دسو ایک ملک دا جھنڈا دوسرے نہیں لہرا سکتے. دنیا دی اللہ دی زمین تے کوئی ایسا ملک وکھاؤ جتھے غازی دا علم نہ ہوئے. یعنی قبضہ تاؤں کرتا ہے جیتے قبضے پہلے نہ ہوئے تے جنہاں دی جتی دا صدقہ کائنات خلق ہوئی ہے، انہاں نے قبضے دی کوئی ضرورت نہ. ماتم تو فارغ ہو کے زخمی پیر ماتمی چمدے بیٹھے، ماتمی افریقہ دن تے پہلے میرے مولا سجاد پہ فرمیندن بیٹے نو وصیت کیتی نے کہ انہا ماتمیاں دے لنگر پانی دا دیان بھی تیرے ذمہ. اتنی عظمت ہے چونکہ ماتمی اللہ دی ضرورت دا نام ہے. جملہ تو میں بغیر تشریح دے دیتا ہے عوام نے. اوتھے ماتمی ایک پوچھتا پیا ہے آقا بڑے بڑے علمدار تواڈے خاندان شہید ہوئے، بہت اجازت ہے جملے. جناب حمزہ جائے، جناب جعفر تیار جائے، سارے علمدار توانو بھول گئے، توانو غازی کیوں نہیں بھولا؟ رات رو کے فرمائیں دینا ہر علمدار دی شہادت تو بعد اساں وس دے رہے ہیں.
यार मजलिस सुनते रहते हो जेड़े उन्होंने कि तो तशरीह की जरूरत ही कोई नहीं। अब्बास दे बाद इंज उजड़िया वत असी वस नहीं सके। और थोड़ा जिहा मेरा पुत्र चेंज करें डब्बे का मुंह मेरे हल करें। गाजी दे बाद मेरे हल कर दे थोड़ा जिहा और मेरे हल करो। इंज उजड़िया है पर ठीक है वत वस नहीं से सके। 5 बारी उठे न अब्बास दे पोतरे दी इस्तकबाल वास्ते। उसले गुलाम पुछते मौला तुसी इमाम हो ते ये छोटे जे बच्चे दे इस्तकबाल वास्ते उठींदे हो। फरमाइंदे ने क़यामत तक आमदा रहे सज्जाद इस्तकबाल करे। ये उसका पुत्र है जितने तक करबला जींदा रहा है साड़ियां जींदियां रही। गल तो ही आ जी मैं कर छोड़ी भला उन्हें मैं इतने मान हाँ इन सादात नो अब्बास ते बच्चियां नु मान मस्तूरा नु मान। अगर जंगल च कोई बच्चा रोवे छोटी बतूल आदि आई न रो मेरे नाल चाचा अब्बास है। शबीर नुमान वाल खुले हुए न 18 जेठ आखा 15 नहीं 18 से नहीं रखो। नबी दे रोजे दे बाहर एक मस्तूर है जिदे खुले वाल हैं उच्चे उच्चे वैन पे करेंदी है। बशर मदनी आता है मैं गौर नाल दिठा है आम मस्तूर नाई गाजी दी मां दोपहर का टाइम ते मैं अखी ते हाथ रख के बशर मदनी आता मैं आख्या अब्बास दी अम्मा नबी दी जरी दा दरवाजा नहीं ते लभदा। बीबी आदि तैनू क्या इल्म मोहम्मद अज कबर च नहीं अज करबला है। करबला च नबी फौजा दे हद विच ताज लहा के आदा वधाए ओ लोगों मैं यासीन मेरे मौला 7वीं सरकार अध रात दा टाइम है बहलोल नू दसेंदे बैठे बहलोल मेरी जद अब्बास जितने तक करबला जिंदा रहे साड़िया मस्तूरां दा पर्दा जिंदा रहा है। और जेड़ा 7वें इमाम दी रिवायत ते शक करे वो मजलिस न सुने। 7वें इमाम फरमाइंदे मेरी जद अब्बास नू एक लोहे दा गुरज नहीं लगा। फरमाइंदे 3 लोहे दे गुरज जदा दुआ लोहे दा गुरज लगा। इत्थे शाह मकसूद हमदानी बादशाह फरमाइंदे 5 बारी मुहम्मद दी धी दा बुरका करबला लथा। जदा दूजा गुरज लगा है मुहम्मद दी धी दे सर तो बुरका लथा है। टिबे च हाथ मार के आदि वदी है या हिजाब बिनती ज़ैनब। चुप करके सुन लिया ने गर्मी दे रहे जिमें गाजी नु गुरज लगा है जिमें बतूल दे वाल खुले ना बतूल नु बजदियां वेख के नबी ताज लहाया है। नबी दा ताज लथोया वेख के अली अमामा लहाया है। अली दा अमामा लथोया वेख के हसन नु तीर भूल गए ते दो हाथ वधा के हसन आदा वधाए ओ मेरे बिरा दी कमर दा जोर अब्बास। उसले हालत केड़ी आई गाजी दी जद 4 मासूम दौड़े जी गल तुस सुनी हुई है मैं उस सुने मजबूरी है जी। शान शाह जी ने जो जिम्मे लाया मैं कोशिश कर रहा मैं उस बहन तक पहुँच जावा। जदों बतूल दौड़ी है ना वरूद तो बाहर बुरके तो बाहर आई ये 5 बारी वरूद होया करबला है। बतूल नू बजदे रसूल डिठा रसूल फौजज बज के आदे यासीन वल कुरान लागे आदे नो लोगों में यासीन
علی سجا ہاتھ اتا کر کے زخم تے رکھ کے آدھے ودن یا رجل الحجاب، علی آدھے ودن او پردے دا مرد عباس. یہ جملہ کسے سمجھے نہیں سوائے سید فقیر دے. ان سے لے حالت کیڑی آئی جدہ 4 معصوم دوڑیں عباس دے بازو کلام آئیں، مشک دے تسمے موے چائیں، بھج دے گھوڑے تے مشک بچائیں دے ودے آئیں. سید جڑی ذمہ واری لائی نے میرے ذمہ ادھوں تیرندہ مشک سینے تلے لینے آئیں. جڑے شاہ سوار بیٹھے ہو تائید کرے آئے، گھوڑے سوار جدہ بجدہ ہے ہتھا نال واگا نہ پیندہ ہے ہاتھ کلم آئین. کئی کئی ایلے بجدے گھوڑے تے رکابت زور دے کے ویکھے نہ آجا سکینہ دا خیمہ چوکھا دور ہے. یا تھک گئے ہو یا جملے دی سمجھنے آئی. اتنا گھوڑا عباس بجایا ہے. اے منظر عمر سعد ڈٹھا ہے. جھوٹ بولا بزرگ سید بیٹھے ہو کتا بڑھ کے ممبر تلا. عمر سعد جدہ ڈٹھا ہے عباس پانی خیمے اچ لئی ویندہ ہے. 3000 کتے نو عمر سعد آکھے آئے عباس دے گھوڑے تے حملہ کرو. عباس دا گھوڑا زخمی ہو کے ڈٹھا ہے غازی پیشانی دے بار. عباس ڈٹھا ہے نہ تیران دی پرواہ نہ زخمان دی پرواہ. جدہ غازی جڑے آئے ڈٹھا ہے مشک سلامت آئی. میرا پتر آواز تھوڑی جی ودا. عباس ادب سکسو جڑے محتب بیٹھے ہو. عباس سکینہ دی مشکن چاہیے جیویں نمازی سجدہ کرے. مشک چاہیس جڑا مسائب تو انو ذاکر نہیں چھڑائیں دے. میری او ڈیپٹی لگی ہے نا. عباس پھر مشک مویچ پا کے سکینہ دے خیمے دے ٹرنا شروع کیتا. جدہ 5 قدم عباس ٹرے آئے عمر سعد ہراول دستے نو سدے آئے. ایس جملے دی معافی منگی آئے. اے کتے دا بچہ دائے کوتے کل قدمین العباس. عمر سعد دائے عباس نے پیر کلم کرو اور راج کے مکان دے لے جنہیں مجی کر. عباس نے جدہ پیر کلم ہوئے او چلے حسین 72 واری جڑے آئے. جڑی سید ڈیپٹی لائیے اس تے پہنچ گیا. 72 واری جدہ حسین جڑے آئے غازی دا زخمی چہرہ آئی. کوئی بڑھڑا ماتمی سوال چکرے سید اجازت دے ہو. عباس 72 واری کیوں جڑین؟ عباس غازی در ٹوریل اس سے 3000 فوجی نو عمر سادہ دا حسین نو روکو. میں اشارہ کیتا کوئی ماتمی مر نہ جائے. عباس آئے عباس کر کے حسین ٹر دے آئین. عباس دے قاتل نب کے بحالے 72 واری چیر دا چہرہ دکھائے. چہرہ چوم کے آدھا بیٹھا ہے. اکھی کھول تیری محبت اچ میرا چہرہ پھٹ گیا. سیدہ دا اکھی کھول تیرے قاتلہ میں نو بہو مارے. سیدہ دا اکھی کھول میں تیری لاش خیمے ولے. میں حسین دا واسطہ دیتا ڈیپٹی پوری کرن دے ہو. حسین چہرہ چم کے آدھا بیٹھا ہے اور جرنیل غریب دے لشکر دا اٹھی ویر دے نال علائے. تیرے لہن دی ڈھلائی ڈال بخت گیا. او میرے بخت دی ڈھال بھرا. میں ادھر بھی کیا سارا مجمع. عباس دا سر چاہ کے حسین خیمے بھی کھائن تے کچھ فوجی حسین دے خیمے اندر ٹرے ہوئے آئین. او چلے حسین آدھے بیٹھیں لاہے جھاکے گئے. او شامیاں دے گئیاں فوجاں نیڑے آدھن میں نو مشورہ دے. او بیکن گھن ونجا دیا تے آن دی مائے
جدہ حسین آکھیا ہے مینوں مشورہ دے میں ادھر بھی کیا ہے عباس جولی چو سر چاہ کے زمین تے رکھیا ہے حسین در بیک کے دادے بیٹھے نا جنگ مک گئی ہے